رانجھا مسیت دے وچ جدوں گیا اے، رات اوہنے مسیت چ کڈھی تے مولوی دے نال اوہدا جھگڑا جیہڑا اے اوہ شروع ہوئے۔ تے مولوی اوہنوں آہندا اے کہ اسیں ایتھے لچیاں لفنگیاں نوں کوئی نہیں وڑن دیندے، ایہہ رب دا گھر اے تے توں ایتھوں نکل۔ تے رانجھا جیہڑا اے مولوی نوں سوال کردا اے، بڑا خوبصورت شعر میں پیش کر رہیا۔ سانوں دس نماز ہے کاس دی جی۔ جی آ پترا۔ کاس نال بنا کے ساریاں نے۔ کن نک نماز دے ہین کتنے۔ او متھے کنہاں دے دھروں ایہہ ماریا نے۔ لمے قد چوڑی کس ہان ہوندی۔ کس چیز دے نال سواریا نے۔ وارث کلیاں کتنیاں ایس دیاں نی۔ او جس نال ایہہ بن کھلاریا نے۔ رانجھے جدوں ایہہ سوال کیتا مولوی نوں، جی، جی۔ ایہہ ہن فقیر دا سوال اے، جوگی دا، معرفت دا، تے مولویاں دے وس دی ایہہ گل نہیں۔ ہاں۔ اوہنوں ایہہ سمجھ نہیں آئی تے ملا اگوں رانجھے نوں جواب دیندا اے۔ کی دیندا اے؟ اساں فقہ اصول صحیح کیتا۔ غیر شرع مردود نوں مارنا اے۔ اساں دسنے کم عبادتاں دے۔ او پل صراط توں پار اتارنا اے۔ فرض سنتاں واجباں نفل وتراں۔ نال جائزاں سچ نتارنا اے۔ وارث شاہ نماز دے تارکاں نوں، او تازیانیاں دریاں مارنا اے۔